ٹھیک اے؟ آہو، تیرا ہور لے آواں گے اسیں۔ غفران دا بھائی دا آ گیا، پینٹ آ گئی اے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرنا بھین بھائی ٹھیک ہون گے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، اللہ پاک تہاڈیاں ساریاں مراداں پوریاں کرے، آمین ثم آمین۔ اور آسمہ نوں پچھنے آں، ہسدی وی، ادھر ہسدی وی اے، مسکراندی اے۔ ویکھیا سامان تیرا آیا کہ نہیں ہلے؟ ہاں جی۔ ویکھ لیا؟ ویکھ لیا۔ ٹھیک اے جی۔ تو سلام لے لو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال اے میرے سارے بھین بھراواں دا؟ میں امید کرنی آں میرے بھین بھرا سارے ٹھیک ہون گے۔ اللہ کا شکر اے، میں وی ٹھیک آں۔ میرے بھین بھرا خوش تے آباد رہو۔ آمین ثم آمین۔ تو آسمہ ایہی گل توں خوش اے کہ جناب کچھ شاپنگ کیتی ہوئی اے بچیاں دے، کوئی شاپنگ اور کچھ نا کچھ سامان آیا سی آسمہ نوں بہاولپور توں، سسٹر نے گھلیا سی۔ تے اوہ ویکھیا اور تہاڈے بھین بھراواں نال وی دسنے آں۔ تسیں ساڈی ملٹی فیملی ہیگی او، تہاڈے توں بغیر اسیں کوئی چیز چھپاندے ای نہیں۔ ساڈی روٹین اے۔ تو دعا کشا کرو تو اللہ پاک خوش رکھے۔ ایہہ خوشی جیہڑیاں تہاڈے نال وی شیئر کرنے آں۔ ہاں جی، اپنے بھین بھراواں نال ضرور شیئر کراں گے۔ ہاں جی۔ تو جیہڑے نویں آندے نیں، ساڈے چینل نوں سبسکرائب ضرور کرو۔ جنا کیتا شکریہ، مہربانی۔ تو کی اے؟ تو ایہہ ساڈی سسٹر نے گھلیا تے ساڈے واسطے بہت اچھا اے، بہت وڈا اے۔ ہاں جی، ماشاءاللہ، بہت پیارا گفٹ اے۔ ہاں جی۔ تے ایہہ ویسے میں ایہہ کھول کے ویکھنا اے۔ تے ایہہ وی ساڈے واسطے بہت وڈا گفٹ اے، ماشاءاللہ۔ ہاں جی۔ کھولنے آں۔ آ کھولی، آسمہ نوں جلدی کاہلی پئی اے کھولنا، ادھی ٹیپ لا رہی اے میرے اندر نوں۔ ہاں، اوہ ٹیپ تے لاندیاں وی ٹائم لگنا اے نا۔ ہاں۔ ادھی لا کے پراں ماری ایہدا فٹوفٹ ای۔ ایہہ جی بڑا پیار نال ویکھو پیک کیتا ہویا اے۔ ہاں جی، بڑے پیار نال واقعی پیک کیتا دا تے ٹائم لگا وا نا تھوڑا جیہا۔ ایہہ لو جی۔ کھولن لگا منٹ نہیں مارنا۔ منٹ تے نہیں لگا، دیر ای لگدی پئی اے۔ لا، حرم فاطمہ وی ویکھدی اے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ کچن دا سامان کہندے پئے، کچن دا سامان ای اے۔ ہاں جی۔ ایہہ ہن جگہ ہونی چاہیدی اے رکھن واسطے۔ اچھا، چلو ٹھیک اے۔ ہاں۔ ماشاءاللہ، بہت پیارا جی۔ نمک مرچاں والا ڈبہ۔ ہاں، حرم دیا فیڈا پھڑ لا منہ چ۔ ایہہ ہوندی اے تے میں کہنا کہ جگہ ساڈی اس طرح، انشاءاللہ تعالیٰ کچن بناواں گے، رکھاں گے سارے تھوڑے۔ ہن وی اللہ ہمت دے تے کچن وی بنائیے اسیں۔ ہاں۔ کچن وی بنا کے تے سب کچھ رکھاں گے۔ ہاں۔ ایہہ کی اے، کھولو نا۔ ہاں جی، تے ایہہ کیا؟ ماشاءاللہ، آئل پان والا ڈبہ آیا۔ ہاں، آئل پان والا ڈبہ یا جگ اے، جگ ٹائپ بنیا۔ ہاں جی۔ ٹھیک اے، پہلے ہے نہیں ساڈے، اسیں دوسرے رکھے دے ہاں۔ ہاں جی، ایہہ وی ہے آلو وغیرہ کٹن والا، چھلکے اتارن والا۔ ہاں، کٹر۔ ماشاءاللہ جی۔ ایہہ کی اے؟ آہ، اوہ جیلی اے۔ جیلی۔ مما، جیلی دو۔ آہ، تیل۔ ایہہ ماشاءاللہ تیل اے۔ ہاں جی۔ جیلی دو مما۔ تے ایہہ جی تخم ملنگا۔ آہ، تخم ملنگا تے پینی ہوندی اے منگا کے۔ ایہہ سردیاں چ وی پی رہی اے اج کل آسمہ۔ ہاں جی، میں سردیاں چ وی پی رہی آں بہت زیادہ۔ ایہہ بنا کے پتر، بھائی آندے نیں سکولوں، بھائی آندے نیں، فیر بنا کے دیاں گے۔ ٹھیک اے؟ بنا کے کھایو۔ ایہہ کی اے؟ ایہہ وی کوئی مصالحہ ای اے۔ ہاں، مصالحہ اے کوئی اپنا۔ مصالحہ۔ ویکھ نا کی اے۔ ایہہ زیرہ۔ ہاں جی، ایہہ زیرہ اے۔ ہاں، بس کچن دا سارا ہو گیا سامان۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت پیارا سامان اے سارا۔ حرم، ایہہ انج نہیں کھولدے، ناک دواں گی نا فیر۔ میں بچیاں ادھر حرم تھا۔ ہاں، ایہہ سوٹ۔ سوٹ اے، ہاں جی۔ ایہہ سوٹ ماشاءاللہ بہت پیارا۔ کلر وی ماشاءاللہ بہت پیارا اے، ریڈ کلر۔ تے سوٹ وی پیارا اے۔ ایہہ شلوار اے نال۔ ہاں، شلوار تھلے؟ ایہہ والی شلوار آ، ہاں جی۔ ایہہ قمیض تے ایہہ دوپٹہ۔ ٹھیک ہے، چنگا، اچھا ہے۔ ایتھے وی ہے کچھ۔ میری ٹکلی۔ لو جی، ویکھاں کیہڑا تعویذ نکل آیا ٹھیک پے تھلے۔ تعویذ نہیں ہے، پیسے نیں۔ لگدا ہے باجی نے نال سلائی وی گھلی ہے۔ ہاں، سلائی وی لگدا گھلی ہے۔ 500 روپے سلائی۔ ہاں جی۔ ہاں، ویکھاں پورا سوٹ تینوں مکمل گھلیا، پورا سلائی وی کرنا ہے۔ سلائی میرے ولوں ہی کر کے پانا ہے۔ ہے بنایا نا کہ ماما نوں ہی میرے تہاڈے واسطے ہے۔ ماما، ماما توں ہی میرے واسطے۔ پرے ہو جا، پرے ہو جا۔ اچھا، چلو۔ آ گئی۔ ایہہ کپڑے بچیاں دے۔ پینٹ۔ ہاں، ایہہ پینٹ ضامن دے آئے۔ ایہہ ضامن دے آئے تے شرٹ وی۔ ضامن دے آ جائے گی، کنیال دے آ جائے گی، دوواں چوں اک تے آ جائے گی۔ ٹھیک۔ پر فاطمہ نہ کھول سارا۔ ایہہ وی شرٹ ہے بچیاں والی۔ ہاں۔ کھولیا۔ ہاں، ایہہ وی قمیض ہے، ایہہ وی ضامن دے ناپ دی ہے۔ ضامن دے ہونی نا۔ ہاں جی۔ اچھی ہے۔ کھولیا۔ پینٹ۔ ماما جی، میں ہاں ڈبہ کھولیا۔ ہاں۔ کمیال تے آئی۔ ہاں۔ ایہہ وی پورا سوٹ ہے ویسے، پجامہ تے شرٹ ہے۔ ہاں، پرانا ٹریک سوٹ ہے۔ ہاں جی۔ نو دیکھو، ہرم نے کھول لیا۔ آہ ہرم نے کھول لیا۔ ہرم نے چیک کر کے۔ ہاں؟ ایہہ وی پینٹ ہے۔ آہ پینٹ شرٹ ہے، میں کمیال دے ہونے۔ ہاں جی، کمیال دے ہونے آ۔ ماشاءاللہ جی، بہت اچھا اور بہت پیارے نیں۔ اللہ پاک اوہناں نوں ہور زیادہ مزید دیوے۔ ہاں، اللہ اوہناں دی زیادہ لمبی عمر کرے اور صحت دے، تندرستی دے، اوہناں دے بچیاں دے وی اللہ صحت دے۔ ہاں جی۔ تے اللہ پاک اوہناں نوں کامیاب کرے۔ ہاں۔ بہت پیارے نیں، آمین، آمین۔ تے آہ ہرم نے چیک کر لیا، لے ویکھیا، اوہ تیرے تے پہلے چیک کر لئی، اے لو۔ ہرم لبھدی پئی آ ہن کوئی۔ ہرم فاطمہ لبھدی پئی کی؟ نہیں وچ کوئی چیز۔ نہیں جی، ویسے ہی پئی آ اکھاں۔ اپنا ماشاءاللہ رکھو، شاپر وچ پاوے۔ شاپر وچ۔ تے سسٹر بہت شکریہ، اللہ پاک تہانوں زیادہ دے۔ دعا گو ہاں، اللہ پاک میرے سارے ویکھن والے بھین بھراواں نوں اللہ پاک سلامت رکھے۔ جیہڑے جیہڑے ویکھدے نیں ویڈیو، ویکھ کے دعا کردے نیں، اسیں وی اوہناں واسطے دعا گو ہاں۔ تو میں جانا کم تے، میں آیا ہاں ڈاک خانیوں، اور ہن مینوں فون آیا کہ منڈا کہ یار کتے پنڈ جانا ہے، سواری لے کے، تے اوہنوں میں ریسیو کرنا جا کے۔ مینوں دسو۔ غفران دا سوٹ لیاندے دے، ٹھیک ہے غفران؟ تیرا وی ہفتے بازار دا سوٹ لیاندا تیری مما نے، ہور لیاواں گے۔ اچھا۔ کتھے لاندا؟ اوہ اوتھے اندر ویکھیا نہیں سی؟ غفران نے نہیں ویکھیا؟ ویکھیا سی غفران نے۔ ہاں، ہرم دا وی، غفران دا وی لیاندا۔ فیر بدھ بازار چوں ہور لیاواں گے، کل بدھ بازار چوں لیاندا سی۔ ٹھیک ہے؟ آہو، تیرا ہور لیاواں گے اسیں، غفران دا۔ بھائی دا آ گیا، پینٹ آ گئی ہے۔ کوئی مینوں وی نال لا دیو۔ ٹھیک ہے۔ نہ، غفران نوں نال لے جائیں ہن۔ مینوں وی نال نہیں نال جاندے۔ ہاں، تے مینوں وی نال کتھے، تینوں نال چک کے لے جانا میں ایڈی دور۔ ہاں۔ غفران، رکشے تے بہہ کے جانا ہے۔ ہاں، رکشے تے بہہ کے جانا ہے۔ تے مما خود جاندی ہے، غفران نوں لے کے جاندے۔ میں نکل آیا تے اوہ سواریاں لبھ گئیاں نیں۔ ایہہ سواریاں جیہڑیاں مینوں فون کردیاں پئیاں، جیہڑے میں دسن لگا کہ مینوں فون کردے پئے نیں۔ ایہہ بھائی اپنے گھر ہے بٹ صاحب، تے ایہناں نے مینوں پنڈ دا نام بار بار، کی پنڈ دا نام ہے؟ سارن۔ سارن۔ بھل جاندا، سارن پنڈ جا رہے ہاں۔ کافی پنڈ پچھے گزر آئے ہاں، بوا، فیر دو تن پنڈ ہور نیں، اوہ وی گزر کے آ گئے ہاں۔ اگے پتہ نہیں ہن کنا کو رہ گیا سارن، کنا کو رہ گیا؟ اک دو پنڈ رہ گئے۔ دو تن پنڈ۔ دو تن پنڈ ہے نا، کیہڑا کیہڑا پنڈ؟ اگے جناب پنڈ ہے باہو والی، ہاں۔ زاہد پور ناٹے والی، اچھا۔ کنجنور، فیر اگے جا کے۔ اچھا، کنجنور اگے جانا نکلنا؟ ہاں جی۔ ٹھیک ہو، تے کنجنور نوں چلنا چنگا نہیں؟ نہیں، ایہہ شارٹ کٹ۔ ٹھیک ہو گیا۔ چلو جی، جا رہے ہاں اسیں، اور پنڈاں دے رکشہ رکھن دا ایہہ فائدہ کہ جناب، چلو جیہڑے جیہڑے پنڈ نہیں ویکھے، جیہڑے نہیں سنے، اوہ وی ویکھنے پئے، اوہ وی ویکھنے، سننے پئے اسیں نا۔ تو ماشاءاللہ کنک وغیرہ ہوئی ہے۔ تو ایہہ سائیڈ تے کنک ہو گئی، ساڈے سائیڈ تے نہیں، گھٹ ہی لوکاں لائی ہے۔ ایدھر پیلیاں پولیاں ہلے پائیاں نیں۔ تے بھائی اے پٹ دے نال۔ تے دسدے پئے آں پنڈاں دے ناں۔ ٹھیک ہو؟ تو چلو، نال دا پنڈ، اگلا پنڈ پتہ نہیں کیہڑا، پر خیر۔ ایہہ کھتبے دا پنڈ آ اگلا۔ اچھا، چلو ویکھنے جا کے۔ ایہہ پنڈ دا ناں ہے جی اولکھ۔ ہاں، اولکھ۔ اولکھ، ٹھیک ہے۔ چلو جی۔ ہاں بھائی، آ گیا زاہد پور ناٹے والی، پنڈ ہیگا زاہد پور سیداں اور ناٹے والی۔ ایہہ لگدا پیا ویکھ کے سانوں چھانگا مانگا جنگل جیہا ہی آ گیا۔ ایہہ چھانگا مانگا دا اک حصہ ایدھر آ گیا رڑھ کے۔ کیوں بٹ؟ ہاں جی۔ تے ٹھیک ہے۔ ہاں، تے چلو اگے اگے بہت مینوں لگدا سفر آ ساڈا، نظر تے ایہی مینوں آن ڈیا نالے جی۔ اور لگدا کہ عصر تک پہنچ جاں گے۔ عصر توں پہلاں پہنچ۔ تے اوہ انشاءاللہ تعالیٰ۔ ماشاءاللہ جی، بہت خوبصورت ویو نیں۔ اسیں چلی جا رہے آں، وچوں ویو لے رہے آں، باقی سفر ساڈا بڑا لما ہے تے ایہہ کچھ ویو ہے۔ اتھوں ریٹ پچھے نا، اتھوں تیری روح خوش ہوئی یار۔ آہ، ریٹ نہیں، ریٹ ایتھے وی بڑے ہونے۔ نہیں، نہیں بھائی۔ ریٹ بڑے ہونے آ۔